نہیں پہندی. حضرت ابو بکر آندے نے آ کے میرے پاک پیغمبر دے چہرے تو کپڑا سائیڈ تے کر دینے اور میرے پاک پیغمبر دا بوسہ کر دینے اور فبکا ابو بکر رونا شروع کر دینے. 12 ربیع الاول دا دینے نا اور حضرت عمر رضی اللہ کو تعالی عنہ کو ہاتھ دی اندر تلوار پکڑ لیندے نے اور فرمانے مدینے دے لوگوں کوئی جرت نہ کرے میرے پیغمبر دنیا تو چلے گئے نے کیونکہ میں پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکتا. حضرت ابو بکر نے خطبہ ارشاد فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ فَإِمَّا تَعُوا قُتِلًا قَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ. حضرت ابو بکر فرمانے نے اوے میرے پیغمبر دے صحابہ جیڑا اللہ تعالیٰ دی عبادت کر دینا انہوں تے جناب اے جملہ بولن دی کوئی ضرورت نہیں. جیڑا میرے پیغمبر نو اپنا معبود من دینا او جو مرضی کہندا پھرے اللہ زندہ ہے اور میرے پیغمبر دنیا تو چلے گئے نے. حضرت ابو بکر نے خطبہ ارشاد فرمایا. حضرت عمر نے سنیا نا سنن تو بعد فوراً تلوار نیچے پھینک دیتی ہے اور رونا شروع کر دیتا ہے نا. حضرت عثمان روندے پینے 12 ربیع الاول دا دینے نا. حضرت علی سبگان دے پینے اور نال فرمانے نے لولا امرتنا بالصبری سونیا اگر صبر دا حکم نہ دیتا گندا علی اج اینے آنسو بگاندا سونیا آنسواں دے نال ندیاں بگا دیندا. 12 ربیع الاول دا دن گئے صحابہ دا ایک عالمنا اور سیدہ فاطمہ روندیاں پیاں نے اور فرماندیاں کہنی نے جبریل آج دے دن تو بعد زمین تے نہ آئی کیونکہ میرا بابا دنیا تو چلا گیا ہے نام. اور فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر میرے باپا دنیا تو جان تو بعد میرے تے اتنے غم آئے نے. اللہ اکبر اگر ایک غم پہاڑ تے نازل کی تھے جان پہاڑ ریزہ ریزہ گو جائے. 12 ربیع الاول دا دن گئے. حضرت انس فرماندے نے کائنات دے لوگوں اللہ دے پاک پیغمبر جس دن دنیا تے آئے نے او دن سب تو اللہ عرفہ عزت والا خوشی والا اور جدو میرے پاک پیغمبر دنیا تو گئے نے سب تو دردناک او دینے نا یارو میں کی توانو دساں تکی نا دساں. حضرت بلال روندے پینے مدینے دیا گلیاں دی اندر 12 ربیع الاول اور نال فرمان دے پینے ابو بکر ہون میں مدینے دی اندر نہیں رہنا ہون میں اذان نہیں پڑھنی کیونکہ میرا پیغمبر ہون دنیا تو چلا گیا ہے نا. مدینے دیا گلیاں دی اندر ہون میرا دل نہیں لگدا مدینے دی اندر میں گن نہیں رہ سکدا. اللہ اکبر اللہ. حضرات دی وقار ہر صحابی پریشان انسان تے انسان رہ گئے. 12 ربیع الاول دا دینا میرے پیغمبر ایک اونٹنی تے سفر کریا کر دے سن. میرے پیغمبر دی جناب جدائی برداشت نہیں کر سکی کچھ دن دنیا تے زندہ رہی نا. صحابہ بیان کر دینے اس اونٹنی دیا کھان دی اندروں انج جناب انسانہ دیا طرح ہنجوان دیا لڑیاں جاری نے اور کچھ پیندی نہیں کچھ کھاندی نہیں. کچھ دنوں تو بعد اونٹنی بھی دنیا تو چلی گئی ہے نا مر گئی ہے نا. میرے پیغمبر دی جدائی برداشت نہیں کی تھی. حضرات دی وقار آخری الفاظ
میرے پاک پیغمبر علیہ السلام نو انج جناب غسل دتا گیا ہے نا، 3 یمنی چادراں دے اندر کفن پہنایا گیا ہے، اور بدھ دی رات دے اندر میرے پاک پیغمبر نو انج زمین دے سپرد کیتا گیا ہے نا، اور حضرت انس اور بلال رضی اللہ تعالیٰ عنہ انج میرے پاک پیغمبر نو انج جناب زمین دے سپرد کر کے آندے پہنے۔ حضرت فاطمہ فرما دیا نے وے انس بلال، وے انس بلال نبی دیو یارو، وے انس بلال نبی دیو یارو، کتھے چھڑ آئے ہو اپنے پیغمبر نو، کیوں کر ایڈے سونے مکھڑے نو زمین دی اندر چھپا آئے ہو نا۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار میرے پیغمبر دے صحابہ دا عالم وکھئے، 12 ربیع الاول تو بعد آج تو بڑا کچھ کرنا ہے، آج تینوں خیال نہیں آندا، آج تینوں ذرا جناب کوئی دل دی اندر میرے پیغمبر دے صحابہ دی تاریخ دا خیال نہیں آندا۔ میرے پاک پیغمبر 1 سال ہو گیا نا دنیا تو تشریف لے کے گئے نے، اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان ایک دیوار تے بیٹھے نے، حضرت عمر قریب تو گزرے نے، فرمانے نے یا السلام علیکم یا عثمان، 3 دفعہ سلام لئیے نا۔ حضرت عثمان نے سلام دا جواب نہیں دیتا، حضرت عثمان نے سلام دا جواب نہیں دیتا۔ حضرت عمر، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول چلے گئے نے، اور جا کی عرضاں کر دینے ابو بکر جی آج میں عثمان دنال سلام لئیے نا، عثمان نے میرے سلام دا جواب نہیں دیتا۔ اے سن ذرا میرے پیغمبر دے صحابہ جتنی دیر دنیا تے زندہ رہنے کوئی خوشی نہیں منائی، کوئی چراغاں نہیں کیتی، کوئی جھنڈیاں نہیں لگائیاں، کوئی بازار نہیں سجایا۔ حضرت عثمان عرض کر دینے ابو بکر جی میں دیوار تے بیٹھا سا، اللہ دے پاک پیغمبر دا خیال آ گیا، اللہ دے پاک پیغمبر دا چہرہ میرے سامنے آ گیا۔ سونے ابو بکر جی میں تے اپنے پیغمبر نو یاد کر رہا سا، اپنے پیغمبر دی زندگی نو یاد کرنے آسا، میں نو پتہ نہیں لگیا میرے کولوں عمر گزریا کہ نہیں گزریا۔ صحابہ دیاں چیخاں نکل گئیاں نے، حضرت عمر بھی رون لگ پینے، حضرت عثمان بھی رون لگ پینے، حضرت ابو بکر بھی رون لگ پینے۔ اور یارو میں توانو کی بیان کرام، میرے پاک پیغمبر دے صحابہ ایک دن اکٹھے ہو کر کے ایمن دے گھر اندر چلے گئے نے، اور ویکھے ہے صحابہ دے داخل گون تو پہلا ایمن زارو قطار آنسو بگا رہی ہے نا۔ ایمن آنسو بگاندیاں بگاندیاں حضرت ابو بکر نے پوچھیا ماں جی کیوں آنسو بگاندے پہ ہو نا، ماں جی کیوں زارو قطار روندے پہ ہو نا۔ اماں جی ایمن فرمان دیاں نے آج میں نو اپنے پیغمبر دیاں جدائیاں یاد آ گئیاں نے، اور میں اپنے پیغمبر نو یاد کر کے آنسو بگا رہیاں۔ یارو آخری بات تے میرا سلام ہے، اس خطبے تو بعد تیری مرضی ہے، چراغاں کر جو مرضی کر تیری مرضی ہے۔ اماں جی فاطمہ میرے پیغمبر تو بعد 6 ماہ دنیا تے زندہ رہیاں نے، صحابہ بیان کر دینے، صحابیات بیان کر دیاں نے، کسے نے اماں جی نو مسکران دیاں نہیں ویکھیا۔ اللہ اکبر، تائیں تی اللہ دا قرآن اعلان کر رہے انکا میتن انکا میتن انکا میتن وانکم میتون۔ اللہ اکبر، اے میرے پاک پیغمبر 12 ربیع الاول نو دنیا کو
تشریف لے گئے نے رحلت فرما گئے نے تو یارو 12 ربیع الاول والے دن کسرت دے نال میرے پیغمبر دی ذات تے درود پڑھو. کوئی خرافات کرن دی ضرورت کوئی ضرورت نہیں. اور یاد رکھیے میرے پاک پیغمبر علیہ السلام دی رحلت میرے اور تواڈے واسطے بہت بڑا ایک سبق ہے کہ کائنات دے لوگو اگر پیغمبر دنیا تے زندہ نہیں رہا تے رہنا تسی بھی نہیں. میرے اور تیرے واسطے پیغام ہے کہ دنیا تو ایک نہ ایک دن چلے جانے اور اپنی قبر دی تیاری کر لو, اپنی حشر دی تیاری کر لو, اپنی جنت واسطے تیاری کر لو. اللہ دے حضور دعا ہے اللہ تعالی سانو مکمل قرآن اور حدیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے. جو کچھ سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعواہم ان الحمد للہ رب العالمین.